الحمد لله الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. اللهم انفعنا بما علمتنا وعلمنا ما ينفعنا وزدنا علما. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم.
بسم اللہ الرحمن الرحیم تبارک الذی نزل الفرقان علی عبدہ لیکون للعالمین نذیرا۔ سامعین محترم، اللہ ذوالجلال والاکرام دی حمد و صلاۃ و بعد لا تعداد بے شمار درود و سلام امام الانبیاء حبیب کبریاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے۔ گزشتہ 2-3 خطبات دے اندر تساں احباب نے نبی علیہ الصلوۃ والسلام دے معجزات دا تذکرہ سماعت فرمایا ہے۔ آج دے خطبہ جمعہ دے اندر بھی نبی علیہ الصلوۃ والسلام دے بعض معجزات دا تذکرہ تواڈے سامنے کرنا چاہنا۔ اللہ کو دعا ہے کہ اللہ سانو سارے نبی علیہ الصلوۃ والسلام دے معجزات تے صحیح معنی دے اندر ایمان لے آن دی توفیق عطا فرمائے اور سانو اپنے عقائد و نظریات قرآن اور حدیث دے مطابق بنان دی توفیق عطا فرمائے کہ نظریہ اور عقیدہ یہ ہے قادر مطلق ذات ہے اس کائنات دے اندر تے اللہ وحدہ لا شریک دی ذات ہے۔ مختار کل اگر کوئی ہے تے اللہ رب العالمین ہے۔ علی کل شیء قدیر اگر کوئی ذات ہے تے اللہ ذوالجلال والاکرام دی ذات ہے۔ ایک رب دی ذات ہے جیڑا غنی ہے، باقی ساری کائنات اللہ دی محتاج ہے۔ قرآن دے اندر اللہ نے فرما دیتا ہے یا ایھا الناس انتم الفقراء الی اللہ واللہ هو الغنی الحمید۔ اے کائنات دے لوگو تسی سارے اللہ دے محتاج ہو اور اللہ اکو ہی کلا بے پرواہ تے تعریف کیتا گیا ہے۔ ساری کائنات اللہ دی محتاج ہے۔ انبیاء، اولیاء، اتقیاء، صلحاء، نیک بد، اچھے برے، اعلیٰ ادنا، بادشاہ، وزیر، امیر، غریب، سارے محتاج نے تے اللہ دے محتاج نے اور دین والی ذات تے اللہ وحدہ لا شریک دی ذات ہے۔ اسی طرح یہ بھی عقیدہ کتاب و سنت جو سانو ملے ہے کہ کوئی بھی معجزہ جیڑا اللہ دے کسے بھی نبی دے ہتھوں رونما ہوندا ہے اور کوئی بھی کرامت جیڑی اللہ دے کسے بھی ولی دے ہتھوں رونما ہوندی ہے، اس معجزے اور کرامت دے اندر ذات نبی تے ولی دی ہوندی ہے، قدرت عرش والے رب دی ہوندی ہے۔ حضرات اج دے خطبے دے اندر بھی چند معجزات دا تذکرہ تواڈے سامنے کرنا چاہنا۔
اور یاد رکھو جیڑا پیغمبر علیہ السلام دے معجزے نو نہیں مندا وہ بندہ ایمان اور اسلام تو خارج ہو جاندے۔ مسلمان تے مومن ہون واسطے جتھے نبی علیہ السلام دی ذات تے ایمان لے آنا ضروری ہے، اتھے نبی علیہ السلام دے معجزات تے بھی ایمان لے آنا ضروری ہے۔ آؤ سنو نبی علیہ السلام دے کچھ معجزات اج میں تواڈے سامنے رکھنا چاہنا، اور ان احادیث دے اندر بھی وضاحت موجود ہے کہ پیغمبر علیہ السلام نے جیڑا بھی معجزہ دکھایا ہے اللہ دی مدد اور رب دی قدرت دے نال دکھایا ہے۔ ایدو پہلے تسی یہ سماعت فرما چکے اور رب دے قرآن وچوں 15ویں پارے دا مقام میں ایک پڑھیا سی تواڈے سامنے کہ جدوں کافراں نے مشرکین مکہ نے نبی علیہ السلام کو مختلف قسم دیاں نشانیاں دا سوال کیتا، آکھن لگے آسمان تو کوئی کتاب ساڈے سامنے اترے، یا تسی آسمان تے ساڈے سامنے چڑھو تے کوئی کتاب لے کے آؤ، یا ایتھے ایک چشمہ پانی دا چل پوے، باغ تواڈے لئی بنے او دے تھلے پانی دیاں نہراں تواڈے واسطے چل پین، خزانہ ہوئے تواڈے واسطے، یا تواڈے واسطے سونے دا محل تعمیر ہو جائے۔ اے ساریاں نشانیاں جدوں انہاں میرے پیغمبر علیہ السلام کو منگیاں تے اللہ دے نبی نے جواب کی دیتا، رب نے اپنے پیغمبر تے قرآن اتاریا اور فرمایا سونے انہاں نو آکھو قل سبحان ربی حل کنت الا بشر الرسولا۔ دنیا دے لوگوں سنو، تسی میرے کولو نشانیاں دا مطالبہ کر دے ہو، تسی میرے کولو ایسیاں چیزاں دا سوال کرتے ہو کہ جیڑیاں بظاہر ناممکن نظر آندیاں نے، تے سن لو میرا رب پاک ہے او جو چاہے کر سکتا ہے، میرا رب پاک ہے ہر قسم دیاں کمزوریاں تو، میرا رب پاک ہے ہر قسم دے نقائص تو، ہر قسم دے عیوب تو، میرا رب پاک ہے ہر قسم دیاں کمزوریاں تو، او قادر مطلق ہے علی کل شیء قدیر ہے، جو چاہے جدو چاہے کر کے وکھا سکتا ہے۔ تے رہی میری ذات تے حل کنت الا بشر الرسولا، میں تے بشر رسول ہاں، اللہ دا ایک پیغمبر ہاں، رب دا ایک نبی ہاں تے انسان ہاں، میں تے اوہی کر کے وکھا سکنا جو اللہ میرے کولو کروائے گا، میں اوہی نشانی ظاہر کر سکنا جیڑی نشانی اللہ مینوں عطا فرمائے گا، میں اوہی معجزہ دکھا سکنا جیڑا معجزہ اللہ مینوں عطا کرے گا، میں اپنے والوں اپنی طرفوں کوئی چیز تانوں نہیں دکھا سکتا، میں تانوں کوئی خبر دینا رب دی وحی نال دینا، میں آن والے حالات دی پشین گوئی کرنا اللہ دی وحی نال کرنا، اور اگر میں کوئی نشانی دکھانا رب دی قدرت دے نال دکھانا، جب تک رب دی قدرت اللہ دی مدد اور نصرت اللہ دی مرضی میرے نال شامل حال نہ ہوئے، اس وقت تک میں محمد بھی کوئی نشانی اور کوئی معجزہ نہیں دکھا سکتا۔ اے میرے رب نے اپنے پیغمبر علیہ السلام کو اعلان کروا دیتا ہے اور لوگوں نے یہ مسئلہ سمجھا دیتا ہے۔ اللہ مینوں تو انو بھی سمجھ کے اپنا عقیدہ اور نظریہ اللہ دے قرآن دے مطابق بنان دی توفیق عطا فرما دے۔ اے عقیدہ اپنا مضبوط کر لو، اپنا نظریہ مضبوط کر لو۔ میں کیا کرنا آج بھی کہنا، انسان دے اعمال دی قبولیت دا انحصار ہے تے انسان دے عقیدے اور نظریے تے ہے، انسان دی نجات دا انحصار ہے تے انسان دے عقیدے اور نظریے تے ہے، انسان دے اللہ دے ہاں مقبول ہون دا اگر انحصار ہے، انسان دے عقیدے اور نظریے تے ہے۔ کوئی بھی عمل تب
جب تک اللہ دے کاغذاں چ قابل قبول نہیں، جب تک او دا انسان دا عقیدہ کتاب و سنت دے مطابق نہ ہوئے، عمل کرنے والے دا نظریہ کتاب و سنت دے مطابق نہ ہوئے، اس واسطے اپنے عقائد کتاب و سنت دے مطابق بناؤ، اپنے نظریات قرآن و حدیث دے مطابق بناؤ، جاہل لوگاں دے پیچھے لگ کے، بدعتی لوگاں دے پیچھے لگ کے، کتاب و سنت دی مخالفت کرن والیاں دے پیچھے لگ کے اپنے عقیدے اور نظریے نو خراب نہ کرنا، وگرنہ اعمال برباد ہو جان گے، نجات جڑی مشکوک ہو جائے گی، آخرت برباد ہو جائے گی۔ اللہ مینوں توانوں اپنے عقیدے اور نظریے نو کتاب و سنت دے مطابق بنان دی توفیق عطا فرمائے۔ آؤ سنو میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام دے معجزات کی نے، میں تواڈے سامنے ایک معجزہ اللہ دے نبی دا سنان لگا۔ اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دا ایک دشمن سی یہودی، ایدا لقب ایدی کنیت ابو رافع اور ابو عتیق بھی اینو آکھیا جاندا ہے۔ اے میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام دا بڑا دشمن سی، میرے پیغمبر علیہ السلام دے خلاف بڑے شعر بناندا، میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام نو اپنی زبان تو تکلیف پہنچاندا، میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام دے خلاف پروپیگنڈا کردا، میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام دے خلاف حرزہ سرائی کردا، میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام نو مندہ بولدا، آپ دے خلاف لوگاں نو اکساندا۔ اے سردار قسم دا یہودی سی تے اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے اور میرے پیغمبر جو بھی کردے نے اللہ وحدہ لا شریک دے حکم نال کردے نے۔ اللہ دے نبی نے چند صحابہ دا ایک لشکر بنایا، فرمایا اے میرے صحابہ جاؤ ابو رافع دی طرف، انہیں اللہ دے نبی دی گستاخی کرن وچ انتہا کر دیتی ہے، انہیں رب دے پیغمبر دی گستاخی کرن دے اندر انہیں انتہا کر چھڈی ہے، نبی پاک دیاں گستاخیاں کردا ہے، اللہ دے نبی دیاں گستاخیاں کردا ہے، اللہ دے قرآن دیاں گستاخیاں کردا ہے، رب دی کتاب دیاں گستاخیاں کردا ہے، اللہ دے پیغمبر دیاں گستاخیاں کردا ہے۔ تے انج کرو جاؤ اے ہو جا بندہ واجب القتل ہے، اینو قتل کر کے آؤ۔ اے جیڑا لشکر میرے پیغمبر علیہ السلام نے دو تین صحابہ دا آپ نے انہاں دی ڈیوٹی لگا دیتی، ذمہ داری لگا دیتی، تے اے انہاں دے اندر ایک صحابی نے حضرت عبداللہ بن عتیق کہو رضی اللہ تعالی عنہ، اے ابو رافع جیڑا نا ایدی ایک کنیت ابو الحقیق ہے تے اینو ابو رافع بھی کہندے نے، تے اے دے وال میرے پیغمبر علیہ السلام نے انہاں نو بھیج دیتا، انہاں نے جا کے نا او دے نال گل بات کیتی، رات دا ٹائم ہے تے او دے نال گل بات کردے نے۔ حضرت عبداللہ بن عتیق رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے میں نبی پاک علیہ السلام نو آکھیا سونیا اگر مینوں اوتھے اونوں قتل کرن واسطے، اگر اونوں قابو کرن واسطے اگر کوئی بات بظاہر تواڈے خلاف کرنی پے جائے تو تسی مینوں اجازت دے دیو تاکہ میں انہوں دھوکھا دے کے کافر نو دھوکھا دے کے میں قابو کر سکا۔ آپ نے فرمایا ٹھیک ہے تینوں اجازت دے، تے اے آئے نا تے آ کے او دے نال گل بات کیتی، دروازے تے دستک دیتی، انہیں کیا کون؟ انہیں کیا میں عبداللہ بن عتیق، اچھا تے آ بھائی کتل آئے ہیں؟ اے جناب گل اے جدوں دا اے آئے نے نا محمد صلی اللہ علیہ وسلم ادوں دا ساڈے گھر دے اندر مہاجر آئے نے، انہاں دی ہیلپ تے مدد سانو کرنی پے گئی تے اسی تے کنگال ہو گئے ہاں، ساڈے گھر تے کھان نو ککھ نہیں رہ گیا تے تیرے کول آیا کوئی سردار آدمی ہے، سانو کوئی آٹا دانا دے چھڑ، سانو کوئی سامان دے چھڑ۔ انہیں جناب جدو ویکھیا اے تے محمد دے خلاف نے، اے تے جناب میرے کولو دانا دن کا لین واسطے آئے نے، بڑا خوش ہویا، آیا اپنے منزل تو تھلے اتریا، دروازے تے جناب آیا، دروازہ کھلایا اور انہوں اندر لے گیا تے عرب لوگ خوشبو بڑی استعمال کرتے ہیں، انہیں خوشبو لگائی ہے تے اے دی جڑی بیوی ہے نا جدو اپنے بستر تو اٹھ کے آن لگا تے بیوی دی آندی ہے سردار کتھے چلے ہیں؟ اے میرے کولو محمد دے ساتھی آئے نے آٹا منگن واسطے، میں انہوں آٹا دین چلے
تے اے آندی ہے مینوں خون دی بو پئی آندی ہے. کہنے لگا جا جا خون دی بو ایتھے کتھوں آ جانی ہو تے روٹی تو تنگ ہوئے نے محمد تو پریشان ہوئے نے صلی اللہ علیہ وسلم. میرے کو روٹی منگن آئے نے آٹا منگن آئے نے میں انہاں جا کے دانا کوئی دے کے آنا. اے آیا تے اے حضرت عبداللہ بن عتیق رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے اپنے ساتھیاں نے مشورہ یہ کیتا ہے کہ میں انہوں قابو کراں گا تسی تلوار ماریا جے سر لا دیاں گے دا. تے جدوں ایک قریب آیا نا تے حضرت عبداللہ فرماندے نے تیرے سر وچوں بڑی پیاری خوشبو آ رہی ہے. کہنے لگا ہاں ہاں میں بڑا بہترین قسم دا عطر منگوایا ہے, بڑی بہترین قسم دی مسک میں منگوائی ہے, خوشبو میں منگوائی ہے, بڑی قیمتی خوشبو میں منگوائی ہے. آکھن لگا اگر اجازت ہوئے تو میں سونگ نہ لواں. انہاں کہ آ سونگ لے. سردار کہنے لگا سونگ لے. اے بڑا خوش ہویا, بڑا آکڑے ہے. تے حضرت عبداللہ بن عتیق رضی اللہ تعالیٰ عنہ نے اے دا سر پھڑ کے اپنے نک دے قریب کیتا, سونگیا تے پھر چھڑ دیتا. پھر دوبارہ کہنے لگے کیا بات ہے, خوشبو تے بڑی یال ہے, تے اجازت ہوئے تے ایک باری پھر نہ سونگ لواں. اے جناب بالکل سونگ لو. تے دوجی بار سر پھڑیا تے انہوں قابو کر لیا. تے دوجے ساتھی نے تلوار ماری تے ایدی گردن تن تو جدا کر دیتی. اس یہودی نو, اس کافر نو جیڑا میرے نبی دا گستاخ ہے, جیڑا رب دے قرآن دا گستاخ ہے, جیڑا میرے پیغمبر دی رسالت دا گستاخ ہے, اینو قتل کر دیتا گیا. جدو قتل ہو گیا نا تے اے ساتھی واپس آن لگے نیرا سی. حضرت عبداللہ بن عتیق رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے چل دیاں میرا پوڑی تو پیر پھسل جاندا ہے تے میں گر جانا وا, میری پنڈلی دی ہڈی ٹوٹ جاندی ہے, آ لت دی ہڈی جڑی ہے نا اے میری ٹوٹ گئی. تے ساتھیاں مینوں چکیا تے واپس لے آندا. تے اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دے کول آئے. اساں آ کے میرے پیغمبر علیہ السلام نو بشارت دیتی, سونیا جیڑا اسلام دا دشمن سی, جیڑا تواڈا گستاخ سی, اسی اونوں قتل کر دیتا ہے. تے آپ نبی پاک علیہ السلام نو دس دے نے سونیا دشمن تے مار مکایا ہے, لیکن میں پھسل گیا, گر گیا سیڑھیاں تو, تے میری لت دی ہڈی ٹوٹ گئی ہے. تے نبی علیہ السلام فرماندے نے, آپ فرماندے نے او بسط رجلا کا, اے عبداللہ پریشان نہ ہو, اپنی لات سیدھی کر. ابسط رجلا کا, اپنی لات سیدھی کر. فرماندے نے میں کپڑے نال بننی ہے لات, تے میں نبی علیہ السلام دے سامنے اپنی لات بچھا دیتی ہے. فبسطت رجلی, میں اپنی لات نبی پاک دے سامنے بچھا دیتی. فمسحها فکأنما لم اشتکیها قط. فرماندے نے نبی پاک نے انج اتے ہاتھ پھیرے ہے تے انج ہو گئی جی میں کدی میری لات نو درد ہویا ہی نہیں سی. فمسحها, صرف کی کیتا میرے نبی نے ہاتھ پھیرے ہے. اوے ہاتھ میرے نبی دے, قدرت عرش والے رب دی ہے. ہاتھ میرے نبی نے حضرت عبداللہ دی لت تے پھیرے ہے, ہڈی بھی جڑ جاندی ہے, درد بھی مک جاندا ہے, درد بھی ختم ہو جاندا ہے, ہڈی بھی جڑ جاندی ہے. فرماندے نے انج ہو گیا کہ جویں کدی میری لت نو درد ہویا ہی نہیں, جویں کدی مینوں تکلیف ہوئی ہی نہیں. اوے اے ہاتھ مصطفیٰ دے, قدرت عرش والے رب دی ہے. اور اے روایت امام بخاری نے صحیح بخاری دے اندر نقل فرمائی ہے. اللہ سانو نبی پاک دے معجزات منن دی توفیق عطا فرمائے. اور کئی بیچارے بھولے لوگ کئی بھائی آندے نے, اے جی اہل حدیث جڑے نے نا اے تے نبی پاک دے معجزیاں نو نہیں مانتے. اور لوگوں سنو, جیڑا مسلمان ہے نبی پاک دے معجزے نو مننے گا, اور کوئی اہل حدیث ہے, کوئی اہل سنت ہے, کوئی دیوبندی ہے, کوئی بریلوی ہے, کوئی کیڑا بھی ہے, جس مسلک نال بھی تعلق رکھدا ہے وہ ضرور مننے گا. جیڑا نہیں مندا اور رب دی قدرت دا انکار کردا ہے, میرے نبی دے معجزے دا انکار کردا ہے, اور جیڑا نبی دے معجزے دا انکار کردا ہے دار ایمان تو خارج ہو جاندا ہے. لیکن اے عقیدہ بنا لو, ہاتھ میرے نبی نے پھیرے ہے, جوڑی کنے نے, ہاتھ میرے نبی نے پھیرے ہے, درد مکایا کنے نے, اللہ. ہاتھ میرے نبی دا, قدرت عرش والے خدا دی. اے عقیدہ ہے, اے نظریہ ہے,
قرآن دا حدیث دا حل کنتو سبحان ربی سبحان ربی حل کنتو الا بشر الرسولا میں تے بشر تے رسول ہاں میں اللہ دے حکم دا پابندہ مرضی اللہ دی قدرت اللہ دی طاقت اللہ دی ذات میری معجزہ میرے ہتھوں نکل دے قدرت عرش والے رب دی ہویا کر دیئے ایک معجزہ سنیا جے نا میرے نبی دے ہاتھ دا اے جناب تسا معجزہ دیکھے ہے آؤ میں آگے لے چلا ایک اور معجزہ میں توانو حدیث وچوں سنا دیا اور انشاءاللہ میں بالکل مستند اور صحیح حدیثاں اکٹھیاں کر کے تواڈے سامنے پیش کرنے واسطے لے کے آیا کوئی کمزور اور کوئی ضعیف روایت توانو نہیں سناواں گا سنو میرے پیغمبر علیہ السلام دا ہاتھ دا دیکھو نا کمال ہے اللہ دی قدرت دے نال ہے ایتل ہاتھ پنڈلی دے پھریا ہڈی جڑ گئی درد مک گیا ایتل ویکھو ہاتھ برتن وچ پیا ہے تے میرے رب نے 5 انگلیاں چو پانی دے چشمے جاری فرما دیتے راوی حضرت جابر نے کہو رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے آتیش الناس یوم الحدیبیہ حدیبیہ دا دن سی جدو میرے پیغمبر عمرے تے گئے تے مکے والے مکے نہ بڑھن دیتا حدیبیہ دے مقام تے روک دیتے گئے تے میرے پیغمبر علیہ السلام نے فرمایا ٹھیک ہے اسی صلح کر لئیے ایتھے ہی اونٹ نہر کرو تے واپس ٹر چلنے ہاں حدیبیہ دے مقام تے میرے پاک پیغمبر علیہ السلام نے اور میرے پیغمبر علیہ السلام دے صحابیاں دے کول پانی نہیں ہے گا پانی ختم ہو جاندہ ہے اللہ دے نبی علیہ السلام بھی پیاسے نے میرے نبی دے صحابہ بھی پیاسے نے تے اللہ دے پیغمبر علیہ السلام دے سامنے ایک تشلا پیا ہویا ایک پیالہ موجود ہے حدیث دے لفظ سماعت فرماؤ آتیش الناس یوم الحدیبیہ حدیبیہ دے دن میرے پیغمبر علیہ السلام دے صحابہ پیاسے ہو جاندے نے وَبَيْنَ يَدَيْهِ وَرَسُولُ اللَّهِ بَيْنَ يَدَيْهِ رَكْوَةٌ اللہ دے رسول نو بھی پیاس لگی ہے صحابہ نو بھی پیاس لگی ہے میرے نبی دے سامنے کا تشلا ایک پیالہ موجود ہے تے او دے اندر تھوڑا جا پانی ہے فَتَوَزَّعَ مِنْهَا نبی پاک نے او دے پانی دے وچوں وضو فرمایا ثُمَّ أَقْبَلَ النَّاسُ نَحْوَهُ پھر لوکی میرے پیغمبر علیہ السلام والمتوجہ ہو جاندے نے صحابہ کہندے نے سونیا لَيْسَ عِنْدَنَا مَا نَتَوَزَّعُ بِهِ وَنَشْرَبُ إِلَّا مَا فِي رَكْوَتِكَ فرمایا سونیا ساڑھے کل پانی کوئی نہیں نہ وضو کرن جوگا پانی ہے تے نہ ہی پین جوگا پانی ہے پانی بس آئیے جڑا تو آٹے سامنے پیالے دے بچ پہ ہے اللہ دے رسول وضو کرن جوگا پانی بھی کوئی نہیں پین جوگا پانی بھی کوئی نہیں تے اللہ دے نبی ہون کی کریے نبی پاک علیہ السلام ہون نبی پاک دا عمل ویکھیا جے تے رب دی قدرت ویکھیا جے فَوَضَعَ النَّبِيُّ صلی اللہ علیہ وسلم یادہو فی الرکواتی میرے پیغمبر علیہ السلام نے اس پیالے دی اندر اس تشلے دی اندر جدے اندر تھوڑا جا پانی موجود ہے او دے اندر میرے پیغمبر نے اپنا ہاتھ رکھ دیتا تے ہاتھ جدو میرے پیغمبر علیہ السلام نے رکھیا نا حدیث میں چوندہ فَجَعَلَ الْمَاءُ يَفُورُ بَيْنَ أَصَابِعِهِ كَأَمْثَالِ الْعُيُونِ فرماندے نے حضرت جابر رضی اللہ تعالی عنہ نبی پاک نے جدو اپنا ہاتھ پیالے چ رکھیا اسی وینے سا نبی علیہ السلام دیاں انگلاں چو انج پانی نکلدا سی جی میں چشمے پھٹ پے نے جی میں چشمے جو پانی نکل دے انج میرے پیغمبر دی انگلاں وچوں اے پانی پہ نکل دے تے کنا کو پانی نکلیا فرماندے نے فشربنا وتوضعنا اساں پانی پیتا بھی اساں پانی نال وضو بھی کیتا اساں پانی پیتا بھی اساں پانی دے نال وضو بھی کیتا کسے پوچھن والے پوچھیا جابر جی کم کنتم تسی او دن کنے سو فرماندے نے کننا 15 میتن اسی او دن 1500 سا کنے 1500 لیکن فرماندے نے لو کننا میات الف لکفانا جی میں
میرے نبی دیاں انگلاں چو پانی نکل رہا سی. اگر اسی 1,00,000 بندہ بھی ہوندے تے او پانی مکنا ہی نہیں سی. 1500 بندہ پانی پیتا بھی, پانی نال وضو بھی کیتا. ہاتھ میرے نبی دے, قدرت عرش والے رب دی, قدرت اللہ دیے, ہاتھ میرے پیغمبر دے. اللہ کسے پنجابی دے شاعر آکھیا نا, ہندے آ اہل حدیثاں تو سن سجنا, جے گلاں سننی اے مدنی پیر دیاں. آ اہل حدیثاں تو سن سجنا, جے گلاں سننی اے مدنی پیر دیاں. جدی عمر دی قسم خدا کھاوے, جدیاں انگلیاں چن نو چیر دیاں. جدی عمر دی قسم خدا کا, رب نے آکھا نا لامرات کا, اے میرے پیغمبر لامرو کا, سونیا مینو تیری عمر دی قسم, رب نے میرے نبی دی عمر دی قسم کھا دی ہے. فرمایا جدی عمر دی قسم خدا کھاوے, جدیاں انگلیاں چن نو چیر دیاں. تے گل بڑی کمال کرتے نے حضرت موسیٰ علیہ السلام دا معجزہ, سوٹا ماریا پتھر تے 12 چشمے جاری ہو گئے. فرماندے نے وجہ آساتا جب کے شگل دا, او پتھرا چوتے پانی نت چل دا. حضرت موسیٰ نے سوٹا ماریا تے پتھر وچوں 12 چشمے جاری ہو پے. فرماندے نے وجہ آساتا جب کے شگل دا, پتھرا چوتے پانی نت چل دا. 5 انگلاں چو نکلیاں 5 نہراں, اے انگلیاں میرے پیر دیاں. او 5 انگلاں چو نکلیاں 5 نہراں, اے انگلیاں میرے پیر دیاں. آ اہل حدیثاں تو سن سجنا, جے گلاں سننی اے مدنی پیر دیاں. جدی عمر دی قسم خدا کھاوے, جدیاں انگلیاں چن نو چیر دیاں. آ میرے پیغمبر علیہ السلام دا معجزہ. فرماندے نے 1500 صحابہ پیتا بھی وضو بھی کیتا تے پانی مکیا ہی نہیں. اگر 1,00,000 بھی ہوندے تے پانی ختم نہیں سی ہونا. ہاتھ میرے نبی دے, قدرت عرش والے رب دی ہے. اے معجزہ ہے میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دا. آئے کو اور معجزہ دیکھیا جے, حضرت عوف بیان کرتے نے ابو رجا رضی اللہ تعالی, ابو رجا کولوں تے وہ بیان کرتے نے حضرت عمران بن حسین کولوں. حضرت عمران بن حسین فرماتے نے کننا فی سفر, اسی نبی علیہ السلام دے نال ایک سفر دے اندر سا تے پانی ختم ہو گیا. پانی نہیں ملدا, پانی کی ہو گیا, ختم ہو گیا. پانی نہیں ملدا, لوکاں غسل بھی کرنا ہے, لوکاں وضو بھی کرنا ہے, لوکاں پانی پینا بھی ہے, تے پانی نہیں ملدا. سفر دی حالت دے اندر تے اللہ دے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نو لوکاں کیا سونیا پانی کوئی نہیں, پیاس لگی ہے, ضرورت ہے پانی دی, پانی نہیں لبدا. تے میرے پیغمبر علیہ السلام نے فرمایا, حضرت ابو رجا نو بلایا اور میں جاؤ جا کے کوئی لبو نیڑے تریڑے کدھر کو کنواں لبے تے پانی لے کے آؤ, یا کنویں نو تلاش کرو, آ کے دسو تے لوکی اتھوں جا کے پانی لے آن. حضرت ابو رجا فرماندے نے کہ حضرت علی تے حضرت ابو رجا انہاں دوواں نو میرے نبی نے کہلیا جاؤ پانی لب کے لے آؤ. اے دوویں گئے تے فتلقا یا امرات بین مزادتین او صدیحتین من مائل. ایک بی بی لب گئی تے انہیں خچر دے اتے 2 مشکیدے رکھے. کنے مشکیدے؟ 2 مشکیدے رکھے نا. انہوں آندے نے بی بی پانی سانو دے دے. آکھن لگی تو انہوں کانو دے دے, ہاں کل اس ویلے دی ٹریاں پانی لے کے ایڈی دوروں پانی لے کے آئیاں تے توانوں میں پانی دے دیا تے گھر کی کھڑا. اللہ اللہ ایڈا دور کنویں جتھوں میں پانی لے کے آئے, کل دی ٹریاں پانی لے تے میں نہیں پانی دینا. انہاں کیا بی بی گل لے وے, پانی اساں لینا تے چل تو ساڈے نال, اسی تیرا پورا بدلہ دیاں گے, تیرا حق نہیں مار دے. ساڈا نبی احسان فراموش نہیں, اس واسطے چل
سانو پانی دی ضرورت ہے، نماز پڑھنی ہے، وضو کرنا ہے، بی بی نو نال لیا، پانی دے 2 مشکیزے نال لے تے میرے پیغمبر علیہ السلام کو آ جاندے نے، سونیا اے پانی دے 2 مشکیزے اس بی بی کو نے، آندی ہے کل دی ٹریاں پانی لے کے اج ایتھے پہنچیاں، ایڈا دور کھویں تے سونیا ایڈی دور پانی کتھوں لین جاواں گے؟ اب بی بی کول پانی ہے، اے دے کول پانی لے کے انہوں کو راضی کر دیتا جائے، کوئی نو مال و متا دے دیتا جائے۔ تے میرے پیغمبر علیہ السلام فرماندے نے ٹھہر جاؤ، اللہ دے پاک پیغمبر علیہ السلام اس پانی دے مشکیزیاں دے کول آئے تے نبی علیہ السلام نے اس پانی دے مشکیزیاں دا منہ کھولیا تے منہ کھول کے میرے پیغمبر علیہ السلام نے دوواں مشکیزیاں دے اندر اپنا لعاب شامل فرما دیتا۔ دوواں مشکیزیاں کی کیتا؟ اپنا لعاب نبی پاک علیہ السلام نے دعا کے اندر شامل کر دیتا۔ وَدَعَ النَّبِيُّ صلی اللہ علیہ وسلم بِإِنَاءٍ فَفَرَّغَ فِيهِ مِنْ أَفْوَاهِ الْمَزَادَتَيْنِ، پانی لے آ میرے نبی نے ایک برتن وچ تے او دے اندر میرے نبی نے کلی کی تھی، اپنا لعاب شامل کیتا تے او کلی والا پانی، لعاب والا پانی میرے پیغمبر علیہ السلام نے دعا مشکیزیاں دے اندر شامل فرما دیتا۔ انہیں دعا مشکیزیاں میرے نبی نے پانی پا دیتا تے اللہ دے پیغمبر فرماندے نے اعلان کرتے ہو آ جاؤ لوگو پانی لیندے جاؤ، اپنی ضرورتاں پوریاں کرتے جاؤ۔ فرماندے نے فَشَرِبْنَا اِتَاشًا 40 رَجُلًا حَتَّى رَوِينَا، اساں 40 بندیاں نے انہاں مشکیزیاں دے وچوں پانی لے کے پیتا، اینا پانی پیتا کہ پانی پی پی کے اسی شراب ہو گئے، اساں چنگی طرح اپنی پیاساں بجائیاں، جنہوں جو ضرورت سی انہیں اپنی ضرورت پوری کی دی۔ فَمَلَأْنَا كُلَّ كِرْبَةٍ مَّعَنَا وَإِدَاوَةٍ، اساں اپنے پانڈے بھی پانی نال پر لے، اساں اپنے مشکیزے بھی پانی نال پر لے، اساں اپنے برتن بھی پانی نال پر لے، اساں پیتا بھی اپنے پانڈے بھی پر لے، تے جدو ساری ضرورت اساں پوری کر لئی نا تے او دو بعد اساں مشکیزیاں دے منہاں بن دیتا۔ فرماندے نے وَأَيْمُ اللَّهِ لَقَدْ أُقْلِيَ عَنْهَا وَإِنَّهُ لَيُخَيَّلُ إِلَيْنَا أَنَّهَا أَشَدُّ مِلْأَةً مِّنْهَا حِينَ ابْتَدَأَ، جدو اساں ساریاں ضرورتاں پوریاں کر کے مشکیزیاں دے منہاں بن کے او دے خچر تے لدیا، انج لگدا سی جویں انہاں وچ پانی پہلے نالوں زیادہ ہو گیا ہے۔ 40 بندیاں نے پانی پیتا، وضو کیتا، اپنے مشکیزے بھی بھرے تے اپنے بھانڈے بھی بھرے، تے انج لگدا سی جویں مشکیزیاں جو پانی پہلے نالوں زیادہ ہو گیا، کمی آئی کوئی نہیں۔ کلی میرے نبی نے کیتی ہے، وچ لعاب شامل ہویا ہے، لعاب میرے نبی دے قدرت عرش والے رب دی۔ اللہ انج دا ہی ایک واقعہ ہوتا ہے بیعہ دے والے نال بھی آوندا ہے، صحیح روایت تو صحابہ کیا سونیا اے کنواں تے لب ہے، اے دے وچ پانی کوئی نہیں، بڑا تھلے ٹر گیا، خشک ہو گیا پانی، سونیا پانی کوئی نہیں، کنواں ہے پانی کوئی نہیں۔ نبی پاک نے فرمایا کسے کو تھوڑا بہت پانی ہے؟ جی اللہ دے رسول ہے۔ فرمایا لے آؤ، میرے نبی نے منہ چھپا کے نا کلی کر کے تے پانی کنویں دے وچ سٹ دیتا۔ آپ فرماندے نے تھوڑی دیر ٹھہر جاؤ، صبر کرو، انہوں تھوڑا ٹائم دیو، تے تھوڑی دیر گزری صحابہ فرماندے نے پانی انج اتے آ گیا، اساں 1500 بندے نے پانی پیتا بھی، وضو بھی کیتا، تے پانی چ کمی آئی نہیں۔ میرے نبی دا لعاب کنویں چ پیا، کنواں بھر گیا، میرے نبی دا لعاب مشکیزے چ پیا، مشکیزے دے پانی چ کمی نہ آئے، میرے نبی دا ہاتھ برتن جایا تے اللہ نے 5 انگلاں چو چشمے جاری فرما دیتے۔ اور یہ لعاب پتہ جے کتھے کتھے کم آیا ہے؟ حضرت علی المرتضیٰ کہہ دیو رضی اللہ تعالی عنہ، خیبر دا میدان ہے،
اللہ دے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام فرماندے نے 2-3 دن جنگ ہوندی رہی تے کوئی گل کسے پاسے لگی نا تے نبی پاک فرماندے نے کل میں جھنڈا ایسے بندے نو دیاں گا کہ جیڑا اللہ نال محبت کردا ہے تے او دے رسول نال محبت کردا ہے، اللہ او دے نال پیار کردا ہے تے او دا رسول بھی او دے نال پیار کردا ہے، ایسے بندے نو میں جھنڈا دیاں گا تے رب اس بندے دے ہتھوں اس خیبر نو فتح کروا دین گے۔ تے اگلا دن ہویا نا تے سارے صحابہ موجود نے تے میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام دیاں نظراں تلاش کر رہیاں نے تے آپ علیہ الصلوۃ والسلام ویکھ کے فرماندے نے اینا علی، علی کتھے نے؟ کہو رضی اللہ ہو، رضی اللہ ہو، علی کتھے نے؟ اللہ دے نبی ہوتے اپنے خیمے دے اندر موجود نے، فرمایا بلاؤ انہاں نو خیمے چ کیوں نے؟ اللہ دے نبی انہاں دی اکھ دے اندر درد ہے، انہاں دی اکھ وچ تکلیف ہے، جی دی اپنی اکھ وچ درد ہوئے اور دوجے لئی مشکل کشا ہو سکتا، جیڑا آپ بیمار ہوئے اور دوجے دیاں بیماریاں مکا سکتا ہے، جو حاجت مند خود ہوئے اور نہیں حاجت روا ہندا، جنوں خود مشکلاں آمن اور نہیں مشکل کشا ہندا، اور جیڑا آپ بیمار ہوئے اور لوکاں دی مشکل کشائی کیویں کرے گا؟ علی کتھے نے؟ سونیا خیمے چ نے، اکھ وچ درد ہے تے اس واسطے میدان وچ نہیں آئے، فرمایا بلا کے لے آؤ۔ علی نو بلایا گیا رضی اللہ تعالیٰ عنہ، حضرت علی تشریف لے آئے، اللہ دے نبی نے فرمایا کی گل ہے؟ اللہ دے نبی میری اکھ دے اندر درد ہے تے صحابی فرماندے نے میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام نے اپنا لعاب انگلی تے لگا کے حضرت علی دی اکھ تے لگا دیتا۔ علی فرماندے نے اوتے کھلوتے آئی اللہ نے مینوں شفا دے دیتی، انج لگدا سی جویں میری اکھ وچ کدی درد ہویا ہی نہیں۔ اے نہیں کہ کوئی دن لگا تے شفا ملی، گھنٹے لگے تے شفا ملی، کوئی جناب ٹائم لگا تے شفا ملی، اتلو لعاب لگن دی دیر ہے اتلو میرے رب نے شفا عطا فرما دیتی۔ لعاب میرے نبی دے، ہاتھ میرے مصطفیٰ دے، انگلی میرے نبی دیئے، قدرت عرش والے رب دیئے، میرے پیغمبر علیہ السلام دا معجزہ۔ اے مدینے دے اندر میرے پیغمبر علیہ السلام تشریف لے آئے یا کسی اور جگہ دا واقعہ ہے؟ صحابہ کیا سونیا مدینے دا پانی بڑا کوڑا ہے، ایک کوئی کنویں جیسے کنویں دا پانی میٹھا ہے، باقی پانی اللہ دے نبی کھارا پانی ہے، کڑوا پانی ہے، تے میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم اس کنویں تے تشریف لے گئے، اللہ دے نبی نے اللہ دا ذکر کر کے اس کنویں دے وچ اپنا لعاب پایا، صحابہ فرماندے نے رب نے اس کنویں دے پانی نو میٹھا کر دیتا۔ میں جی تو گیا سا نا آخری بار عمرے تے میں اس مقام تو ہو کے آیا جس مقام دے متعلق مشہور ہے اللہ عالم کہ او واقعی او کنویں یہاں کہ او کوئی اور کنواں سی، حقیقت دا نہیں علم، لیکن لوگ کہندے نے لوگاں دے اندر مشہور ہے، اللہ عالم کہ حقیقت ہے کہ نہیں، کیونکہ 1450 سال گزر چکے ہیں۔ کنے سال؟ 1450 سال تے کئی قسم دیاں تبدیلیاں آئیاں، کئی قسم دے حالات بنے، کئی جنگاں ہوئیاں، کئی فوجاں آئیاں، اور ہر چیز کئی جگ واری جناب تیس نیس ہو گئی۔ اللہ عالم کہ او کنواں موجود ہے یا کہ ایویں لوگوں نے مشہور کر دیتا ہے۔ بہرحال مدینے دے اندر کچھ فاصلے تے تقریباً کوئی جناب 100-125 کلومیٹر دے فاصلے تے مدینے شہر تو او کنواں اج بھی موجود ہے، جہدے متعلق مشہور ہے کہ نبی پاک نے اتھے لعاب پایا سی، لوگ وڈیاں بوتلاں لے کے اتھے جاندے نے، اتھوں پانی بھر کے لے آندے نے، اتھے جا کے پیندے نے۔ اسی بھی گیا او کنواں ویکھن واسطے، اتوں انہاں نے جناب جنگلا لگا کے کنویں دا اتوں منہ بند کر دیتا ہے، پمپ نال فٹ کر دیتا ہے، اس کنویں وچوں پانی اج بھی آ رہا ہے۔ لوگ آندے نے کہ او کنویں جس کنویں وچ میرے پیغمبر نے اپنا لعاب شامل فرمایا سی، میرے نبی دا لعاب پین دی دیر ہے اللہ نے اس کنویں دے کوڑے پانی نو میٹھا کر دیتا۔
لعاب میرے نبی دا قدرت ہاتھ میرے مصطفیٰ دا قدرت عرش والے رب دی اساں اس کنویں دا پانی پیتا بھی کہ چلو لوگ آندے نے تے چلو جے واقعی ہوئی کنواں ہویا تے میرے نبی نے لعاب تے سٹیا سی تے ہو سکتا ہے سانو بھی کو خیر و برکت مل جائے اساں بھی پی لیا پانی باہر صاف سی کنویں دا لوگ پیندے اتھوں آ کے بہرحال اے پکی گل نہیں کہ اوہی کنویں یا کے اور کسے کنویں نو اس واسطے نسبت کر کے مشہور کر دیتا گیا ہے میں جڑی گل سنانا چاہنا میرے پیغمبر دا معجزہ اے لعاب کوڑے کھوج پیا کوڑا کھو مٹھا ہو گیا اے لعاب علی دی اکھ تے لگا علی دی اکھ ٹھیک ہو گئی اے لعاب مشکیزے چ پیا مشکیزے دا پانی جناب ود گیا برکت پہ گئی اے لعاب جابر دی ہانڈی تے آٹے چ پیا دو چون دا کھانا 1400 بندہ کھا گیا ہانڈی بھی نہیں مکی تے آٹا بھی نہیں مکا اللہ اللہ میرے پیغمبر علیہ السلام باہر ٹر گئے قضائے حاجت واسطے اور اللہ دے پیغمبر علیہ السلام بغیر اور تو قضائے حاجت نہیں سن کر دے کوئی اگے کوئی شہر رکھ کے پردہ کر کے میرے نبی قضائے حاجت کر دے سن تے اللہ دے پاک پیغمبر باہر ٹر گئے میدان کھلا سی کوئی شے نہ لبی میرے پیغمبر علیہ السلام نو کہ جدے نال میرے نبی اوٹ کر کے بہ جاندے قضائے حاجت واسطے تے حضرت صحابی بیان کردے نے جڑے میرے پیغمبر علیہ السلام دے نال سن حضرت جابر رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے میں وینا پیا میں پیچھے ہی رہ گیا نبی پاک آگے ود گئے میں انج نبی پاک دے نال سا لیکن چونکہ آپ نے قضائے حاجت کرنی سی میں پیچھے ہی رک گیا نبی پاک اگے چلے گئے کیونکہ میرے نبی اوتھے قضائے حاجت جا کے کر دے جتھے کسے بندے دی نظر نہ پوے ساڈے آنگوں نے جتھے دل کیتا منہ چوک کے بہ گئے میرے پیغمبر پردے دا اہتمام کر دے شرم و حیا دا پیکر سی میرا مصطفیٰ محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم تے اللہ دے پیغمبر گئے تے فرماندے نے حضرت جابر میں ویکھیا میدان دے ایک کنارے تے 2 درخت اگے نے کی اگے نے 2 درخت اگے نے تے فاصلے تے نے تے اللہ دے پیغمبر علیہ السلام اے روایت جڑی میں سنان لگا صحیح مسلم دے اندر ہے اللہ دے نبی اگے تشریف لے گئے تے ایک درخت دی ٹہنی نو میرے نبی علیہ السلام نے پھڑیا تے آپ فرماندے نے انقادی علیہ باذن اللہ تعالی اے درخت اللہ دے حکم دے نال لفظ کی نے انقادی علیہ باذن اللہ تعالی اللہ تعالی دے حکم نال میرے مطیع ہو جا کدے حکم نال اللہ دے حکم نال اے درخت میرے مطیع ہو جا صحابی فرماندے نے جابر میں وینا پیا جدو میرے نبی نے اینی گل آکھی نا تے درخت چوک گیا درخت بولو چوک گیا پھر میرے نبی دوجے ال گئے دوسرے درخت ال او دی ٹہنی پھڑی فرمایا انقادی علیہ باذن اللہ تم ہی اللہ دے حکم نال میرے مطیع ہو جا او درخت بھی چوک گیا تے میرے نبی دعا درختاں دے اندر داخل ہو گئے تے آپ فرماندے نے التئما علیہ باذن اللہ اللہ دے حکم نال دوویں مل جاؤ اللہ دے حکم نال دوویں درخت مل جاؤ تے صحابی فرماندے نے فلتامتا او دوویں درخت جڑ گئے تے میرے نبی اوتھے بیٹھ کے قضائے حاجت کی تھی تے جدوں میرے پیغمبر قضائے حاجت تو فارغ ہوندے نے تے اللہ دے پیغمبر علیہ السلام باہر تشریف لے آئے صحابی فرماندے نے میں وینا سا پیا واذا الشجرۃ قد افترقتا فقامت كل واحد منهما على ساکن جدو نبی پاک انہاں درختاں چو نکلے دوویں درخت سدھے ہو کے اپنی اپنی جگہ تے جا کے اپنے تنیاں تے کھڑے ہو گئے روایت صحیح مسلم دی ہے انہاں درختاں نو تابع میرے نبی دے کیتا تے کنے الفاظ کی نے باذن اللہ تعالی
اللہ دے حکم نال چک جا، اللہ دے حکم نال مل جاؤ۔ ہاتھ میرے مصطفیٰ دا، قدرت عرش والے رب دی، حکم میرے نبی نے دیتا، قدرت کی دی ہے اللہ دی۔ اے معجزہ میرے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا، اے تے میرے پیغمبر نبی بن گئے نے نا، رسول بن گئے نے، تے اے معجزہ ہے۔ جدوں میرے نبی علیہ السلام نے حال نبوت دا اعلان نہیں سی بھی نہ کیتا، حالے بچے سن، تے ادوں بھی رب نے آپ دی ذات نو بڑا ہی برکت والا بنایا۔ اور یاد جے نا حلیمہ آئی، سیدھا ہو کے بیٹھ، رضی اللہ تعالی عنہا تشریف لے آئیاں تے مکے وچ پھریاں تے بچہ کوئی نہ لبا، تے آخر کار میرے پیغمبر علیہ السلام نو لے جان تے مجبور ہو گئیاں۔ کوئی بھی دائی میرے نبی نو کھڑن واسطے تیار نہیں سی، کیونکہ نبی پاک دے والد فوت ہو گئے سن، تے دائیاں نو تے لالچ ہوندا پیسے دا، تے جدا والد ہی کوئی نہیں ہو دے کرو پیسہ کی لبنا ہے۔ تے اے حلیمہ دائی جڑی ہے نا، حلیمہ سعدیہ، اینو کوئی بچہ نہیں لبا، تے انہیں آکھا چلو خالی جان نالو بہتر ہے بستی ہوئے گی، دوجیاں آکھنگیاں سانو بال لب گئے نے، تے اینو ککھ بھی نہیں لبا، چلو کچھ نہ لبن نالو یتیم ہی لے جانی ہاں۔ اللہ نے اے دے پاگ کھولنے سن، انہیں یتیم محمد نو اٹھا لیا صلی اللہ علیہ وسلم۔ تے روایات جو لکھے ہے جیڑی خچر ہوتے جیڑی گدی ہوتے اے آئی سی نا، وہ ایڈی مریڑی سی کہ کلی حلیمہ سعدیہ دا پار چکن جوگی نہیں سی، تے ہن میرے نبی نو گود وچ بٹھایا ہے، تے اے دا مقابلہ ہی کوئی نہیں پیا کرتا، نسدی لگی جاندی ہے۔ دوجیاں دائیاں دیاں نے سانو دس نہیں حلیمہ ڈاچی کیوں نہیں رک دی، حلیمہ ڈاچی ہوئی آ جیڑی پہلا ٹر دی ہوئی نہیں سی، ہونے کھلون دی ہوئی نہیں۔ اللہ اللہ۔ تے اما حلیمہ فرماندیاں نے او جیڑی میری اونٹنی سی نا، او دے چو اینا دودھ بھی نہیں سی نکلدا کہ میں پی کے تے اپنے پہلے پتر نو پیا کے تے رج جائیے۔ تے جدوں میں محمد نو لے کے آئی صلی اللہ، تے میرے گھروں دودھ مکدا ہی نہیں، میرے گھروں دودھ، بکریاں چران واسطے میں کل دی، تے پہلا بکریاں سکیاں ہی آ جاندیاں، انہاں دے ٹھڈ نال لگے ہوندے۔ جدوں دے نبی علیہ السلام نو میں لے کے آئی، محمد نو لے کے آئی، سارے قبیلے دیاں بکریاں بھکھیاں ہوندیاں، میریاں بکریاں رج کے ہوندیاں۔ لوگ اپنے چرواہے نو کہندے تسی اوتھے کیوں نہیں جا کے بکریاں چراندے جتے حلیمہ دے چرواہے بکریاں چراندے نے۔ ذات میرے نبی دی، قدرت عرش والے دی۔ میرے پیغمبر اپنے چاچے دے نال سفر تے ٹر گئے شام میں، اگے ایک مل گیا راہب، انہیں اپنی کتاباں سارا کچھ پڑھیا سی، تے انہیں ایک منظر ویکھیا، انہیں ویکھیا اس قافلے چ ایک بچہ ہے، جتل اے بچہ جاندا ہے درخت اوتل ہی اپنا سایہ پھیر دیندے نے، جتل اے بچہ جاندا ہے اوتل ہی آسمان دیاں بدلیاں سایہ کرن لگ پیندیاں نے۔ انہیں قافلے والوں نے کہا کتھوں آئے ہو؟ انہیں کہا مکے چوں آیا۔ انہیں کہا بچے دا والی وارث کون ہے؟ انہیں کہا جی میں، ابو طالب کہنے لگا جی میں وہاں دا چاچا، اے میرا بھتیجا ہے، اے جناب میں دا والی وارث ہاں۔ کہنے لگا اچھا اے دا نام کی ہے؟ اے دا نام محمد ہے صلی اللہ، اے دا نام احمد ہے۔ کہنے لگا ساڑیاں کتاباں چ لکھے ہے کہ اے بچہ اللہ دا نبی بنے گا، اے تھوئی واپس لے جا۔ میں وینا وہاں پہ کہ درخت دے تے سایہ کر دے نے، آسمان دے بدل دے تے سایہ کر دے نے۔ ذات میرے مصطفیٰ دی، حالے چھوٹے جا بچے نے، تے قدرت عرش والے رب۔ اور کیڑے کیڑے معجزے دی گل سناواں، کیڑی کیڑی بات سناواں، ایڈا لمبا باب معجزات دا، میرا خیال ہے اگلے اور بھی کو دو جمعے لاواں تے مکدا نہیں۔ اللہ دے پیغمبر حنین دی وادی وچ نے، مکہ فتح کر لیا، حنین دی وادی دے اندر نے، تے پتہ جنا حنین وچ جنگ بڑی سخت ہوئی،
تے جدو جنگ ہوئی تے اللہ دے پاک پیغمبر دے صحابہ دے پیر اکھڑ گئے، ایک دفعہ سارے مسلمان نس پج گئے تے میرے پیغمبر علیہ السلام سفید خچر تے سوار نے تے اللہ دے پیغمبر اگے ودے جا رہے نے تے نالے اعلان فرماندے جا رہے نے ان النبی اللہ کذب ان ابن عبد المطلب، میں سچا نبی ہاں، میں عبد المطلب دی اولاد وچوں ہاں، میں سچا نبی ہاں، میں جھوٹا نہیں، میں بہادر نبی ہاں، میں بزدل نہیں۔ میرے نبی اعلان کر دے اگے ودے جا رہے ہیں تے جدو صحابہ ویکھیا کہ ساڈا نبی تے کھلوتا ہی نہیں، ساڈا نبی تے اگے ہی ودتا جا رہا ہے، صحابہ بھی پھر جناب کٹھے ہو کے میرے نبی دے ارد گرد جمع ہو جاندے نے تے میرے پیغمبر علیہ السلام راوی بیان کردے نے، حضرت سلمہ بن اقوا رضی اللہ تعالیٰ نو بیان کردے نے، میرے پیغمبر علیہ السلام نے انج مٹھی دے اندر مٹی لئی، کی لئی؟ مٹھی دے اندر مٹی لئی تے میرے نبی نے انج کر کے مٹی سٹی تے نال فرماندے نے شامت الوجوہ، انہاں کافراں دے چہرے برے ہو جان، انہاں کافراں دے چہریاں تے لعنتاں تے پھٹکاراں پہ جان، انج مٹی مٹھی دی لے کے میرے نبی نے سٹی تے پتہ جے حنین دے اندر کافر کنے سن؟ 6000۔ کنے سن؟ سارے بولو کنے سن؟ 6 نہیں، 600 نہیں، 6000 لشکر کافراں دا۔ حضرت سلمہ بن اقوا رضی اللہ عنہ فرماندے نے جدو میرے نبی نے شامت الوجوہ کہہ کے انج مٹی سٹی تے فرماندے نے حدیث دے لفظ فما خلق اللہ منہم انسانا الا ملأ عینیہ ترابا بتلک القبضتی، جدو میرے نبی نے مٹی سٹی انہاں 6000 وچوں ایک بندہ بھی ایسا نہیں سی جدیاں اکھاں مٹی نال بھر نہیں گئیاں۔ 6000 وچوں ایک بندہ بھی ایسا نہیں سی الا ملأ عینیہ بتلک القبضہ، اس مٹھی مٹی دے نال رب نے اودیاں اکھاں نو بھر دیتا، رب نے انہاں نو انیا کر دیتا، انہاں نو رب نے شکست دے دیتی، مسلماناں نو غلبہ عطا فرما دیتا۔ اے ہاتھ کیدا ہے؟ میرے نبی دا۔ قدرت کی دی ہے؟ اللہ دی۔ میرے نبی نے، رب نے قرآن جا کے نا ما رمیتا اذ رمیتا ولکن اللہ رما، اللہ ما رمیتا اذ رمیتا ولکن اللہ رما، سونیا تیر تسی سٹ دے ہو، مٹھی چ مٹی لے کے تسی سٹ دے ہو، اے جو بھی سٹ دے ہو تسی سٹ دے ہو، حقیقت دے اندر تسی نہیں سٹ دے، عرش والا رب سٹ دے۔ ہاتھ تہاڈا ہوندا ہے، قدرت اللہ دی ہوندی ہے، ہاتھ تہاڈا ہوندا ہے، نصرت اللہ دی ہوندی ہے۔ اوے آج معجزہ میرے پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا۔ میرے پیغمبر علیہ السلام نو بھوک لگی ہے تے میرے پیغمبر علیہ السلام اللہ اللہ، حضرت انس دی والدہ نے تھوڑا جا نا حلوہ پکا کے کل دیتا، سونیا اینا کوئی عیب ہے تو چلو تسی کھا لو، میں محسوس کیتا تو انہوں بھوک لگی۔ میرے نبی فرماندے نے انس حلوہ لے آندی؟ جی اللہ دے رسول۔ فرمایا ایتھے دسترخوان بچھا دیتا، فرمایا حلوہ اتے لوت دیتا، فرمایا جا سارے مسکیناں نو بلا لیا، سارے کھا گئے، میرے نبی بھی کھادا، حلوہ مکدا ہی نہیں۔ اللہ دے پیغمبر علیہ السلام نو بھوک لگی تے ابو ہریرہ نو بھی بھوک لگی۔ ابو ہریرہ فرماندے نے میں راہ بہ گیا تے نبی پاک علیہ السلام کولوں لنگے، میں کیا سونیا آ جڑی ایت قرآن چ وَيُطْعِمُونَ الطَّعَامَ عَلَىٰ حُبِّهِ مِسْكِينًا وَيَتِيمًا وَأَسِيرًا، اس ایت دی تشریح تے سمجھا دیو۔ آپ فرماندے نے ابو ہریرہ میں سمجھا دینا، آ جا میرے مگر۔ گھر گئے، بھائی کوئی گھر کھان نو شے ہے؟ سونے ایک پیالہ دودھ ہے، فرمایا لے آؤ۔ ابو ہریرہ فرماندے نے میں کہہ لو تفسیر ہو لگی جے تے گل بن گئی ہے تے نبی پاک فرماندے نے ابو ہریرہ آ جیڑے بندے مسجد نبی دے اندر اصحاب صفا 60 دی تعداد وچ نے انہاں نوں بھی بلا لیا۔ ابو ہریرہ فرماندے نے میں کہا نہیں ہون نہیں ککھ لبدا، ایک پیالہ دودھ دا
60 بندے وہ بھی نے. فرمایا بلا لیا, حکم سی میں ٹال نہ سکیا, بلا لیا آندا انہاں نو بٹھا دے. سونے بہ گئے نے. فرمایا پیالہ پھڑ, اللہ دے نبی پھڑ لیا. فرماندے نے میرا خیال سی نبی پاک کہن گے چل پی تے چلو پہلا نمبر میرا آ جائے گا تے کچھ لب جائے گا. نبی پاک فرماندے نے سجیوں پاسیوں شروع ہو جا, انہاں نو پیالہ پھڑاندا جا تے دودھ پیاندا جا. ابو ہریرہ فرماندے نے میں پھر ایک باری بجھ گیا, میں کہ نہیں ہون کوئی شے نہیں لبنی. پیانا شروع کر دیتا. آندے نے جدو دوں چوں نے پیتا تے میں ویکھیا پیالہ تھلے ہویا ہی نہیں. میں کہ ابو ہریرہ اے نہیں وج مکدا, سارے پیتا. آخر تے نبی پاک فرماندے نے ابو ہریرہ ایک میں رہ گیا تے ایک تو رہ گیا. جی اللہ دے رسول. فرمایا چل پھر تو پی. میرے نبی نے پیتا, حضرت ابو ہریرہ نے پیتا, ایک باری پیتا. فرماندے نے نبی پاک ابو ہریرہ پھر پی. فرماندے نے میں پھر پیتا. نبی پاک نے فرمایا ابو ہریرہ پھر پی. فرماندے نے میں پھر پیتا. نبی پاک نے فرمایا ابو ہریرہ پھر پی. آندے نے سونے ہون تے نماں چو دودھ باہر ہون لگ پیا ہے, ہون نہیں پیتا جاندہ, رج گیا. فرمایا پھر لیا مینوں دے. تقریباً 70 بندے سنو تے 71ویں حضرت ابو ہریرہ فرماندے نے 71 بندیاں دا جھوٹا دودھ میرے نبی نے پی کے ختم کیتا. آجے پیر اوے انج دے پیر ہوندے نے جڑے مریداں دا جھوٹا پیندے نے. ایتھے تے پیراں دے برابر کوئی نہیں نہ بہ سکدا. جے پیر منجی تے بیٹھا تے مرید نے تھلے بہنا تے جے پیر تھلے بہ گیا تے مرید نے تے ٹویا ہی کرنا پینا پھر. اللہ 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 سانو ہدایت نصیب فرمائے. اوے آئی پیر ساری کائنات دے پیراں دا پیر 71 بندیاں دا جھوٹا میرے مصطفیٰ نے پیتا, دودھ پھر مکا. اوے اے ہے ذات میرے نبی دی, قدرت عرش والے. اللہ سانو معجزات تے صحیح معنی ایمان لے آؤ دی توفیق عطا فرمائے. معجزات اور بھی بڑے نے لیکن میں اینا الفاظ تے اکتفا کرنا. اللہ سانو نبی پاک دے معجزات نو منن دی اور صحیح معنی چ اپنا عقیدہ بنان دی توفیق عطا فرمائے. سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمد للہ.